سن ماں میری دی ایہہ بولی اے، سانوں حاکم لبھے کوڑ، تیری راہ ڈکی مدرسیوں، ساڈی جبھ نوں دتا نوڑ۔ ساریاں بھیناں بھراواں نوں میری ریکویسٹ ہے کہ 21 فروری ماں بولی دیہاڑ تے لاہور چیرنگ کراس اپڑو۔ جیہڑے بندے لاہور وچ رہندے نیں، انہاں نوں ساریاں نوں ترلا ہے کہ جیہڑے لاہور دے نیڑے تیڑے کتے رہندے نیں، انہاں نوں ساریاں نوں ریکویسٹ ہے گی میری کہ بڑا وڈا اکٹھ ہوندا پیا، اپنی زبان نوں تعلیمی نصاب وچ لاگو کرن دی منگ کرو۔ ساریاں توں تگڑا اکٹھ جیہڑا ہے گا لاہور وچ ہوندا پیا چیرنگ کراس تے 21 فروری ماں بولی دیہاڑ تے۔ دوآ وڈا اکٹھ جیہڑا ہے گا ساہیوال وچ ہوندا پیا ہڑپہ میوزیم وچ، پنجاب لوک لہر والے کردے پئے ہن۔ تریا وڈا اکٹھ جیہڑا ہے گا ساڈا جھنگ وچ ہوندا پیا، جھنگ والے بھرا کردے پئے ہن کہ چوتھا وڈا اکٹھ جیہڑا ساڈا ہے اوہ راولپنڈی وچ ہوندا پیا، پنجاب سیوک سانجھ والے کردے پئے نیں۔ انج ہی لائلپور وچ ہے، سیالکوٹ وچ ہے، ہور وی گجرات وچ ہن کہ ہور ڈھیر شہراں وچ ہوندے پئے نیں۔ پنجاب جاگدا پیا، پنجاب جاگ جاسی انشاءاللہ تعالیٰ۔ تے تہاڈے ساریاں اگے میری ریکویسٹ ہے کہ تسی وی اپنے اپنے تھاواں تے پجو، اپنے اپنے شہراں وچ پجو۔ تے ساریاں نوں ریکویسٹ ہے کہ ڈھیر جیہڑا اکٹھ ہے گا، ترکڑا کرنا اکٹھ، اساں ترکھا کرنا ہے گا۔ اور لاہور والا ہے گا، چیرنگ کراس والا ہے گا، اوتھے لازمی اپڑو، کیونکہ لاہور جیہڑا ہے پنجاب دا دل ہے گا۔ اسی لاہور نوں نپسائیں گے، ساڈی گل جیہڑی ہے اتاں سرکار دے کناں تک جاسی۔ جے اسی لاہور دی سنگھی نہیں کھٹدے تے مڑ اسی ایتھے آئیں گے۔ تے میری ساری ریکویسٹ ہے کہ بھرا لاہور ضرور اپڑو، چیرنگ کراس 21 فروری ماں بولی دیہاڑ تے اپنی زبان دی منگ کرو۔ گونگا پنجاب اپنی زبان منگدا ہے گا۔ ریاست 72 سال توں ساڈی زبان تے پابندی لائی ہوئی ہے، لکھنؤ دی زبان سانوں پڑھاؤندی پئی ہے۔ سانوں اوہدے تے کوئی اعتراض نہیں ہے گا، پر ساڈی ماں بولی سانوں ملنی چاہیدی ہے۔ تہاڈے ساریاں اگے ریکویسٹ ہے، ترلا ہے، منت ہے، اپڑو۔ ساریاں نوں سلام ہے گا۔